ہاں۔ آہ، چول واسطے پاپڑ رکھے اوہنے، ہتھیں پے جانے۔ آپے رہن دے۔ ہاں بھئی کاکیا، کی حال اے؟ میرے پاپڑ کتھے؟ پاپڑ پوپڑ کوئی نہیں، مک گئے۔ او چپنی دے منہ والیا، میرے پاپڑ دے۔ کوئی نہیں، پاپڑ۔ پیسے میں لئے، بھرے نیں تے پاپڑ توں کھا گیا، چوڑا جیہا۔ میں تیرے گل اوئے نہ یار، نہ، نہیں لڑنا نہیں نے یار، کوئی بندہ بنو۔ ہلو۔ نہ ماریں سو، نہ ماریں سو، پراں ہو جا۔ آ پراں۔ او مڑ جاؤ۔ اوئے یار، بندہ بن جاؤ، کی کردے جے؟ ہلو۔ او بھائی۔ او ویکھ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھین بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ تے اج اسی کم تے آئے ساں تے بندے وی ساڈے نال دے ایداں دے نیں، یقین کر جو کدی اوہناں فون تے فون مارنے جی، کم لبھو، کم لبھو، بھکھے مر گئے، بھکھے مر گئے۔ جے کم لبھیا تے بندے ہی نس گئے۔ ایداں دے کم نیں ساڈے ایتھے۔ تے آہ اسی تن بندے بیٹھے آں، اک ہے خالق حسین تے اک آ ساجد۔ خالق، کی کیتا ای بندیاں نوں یار؟ کی میں کی کرنا بندیاں نوں؟ ہاں۔ بندیاں لگے آں گول۔ جینوں نہ لویندا ہے، اوہ آہندا نہیں، اج نہیں، ٹمی نہیں، پرسوں۔ تے ایڈے کیوں لاغرض بندے نیں یار، ایہناں نوں کی کریے؟ حالات وی اگوں ہر بندہ تاں ہے۔ جیہڑے بندے نوں نہ لیندے آ چوہدری فیصل دا، اوہ آہندا نہیں۔ جاندے نیں، اوہ آہندے پیسے نہیں لبھدے۔ یار، پیسے تاں اس پہلاں سانوں دے چھڈے ہوئے۔ یار، اوہ تے ہن تے دے چھڈے سو۔ جیہڑے پچھلے سال دے ساڈے، اوہ ہن دتے سو، اوہ تے نہیں نا دتے سو اجے۔ اوہ پچھلے سال دے تاں، اوہ تاں واقعی ایویں گل ہے، جیہڑا ہن آپاں نواں کرنا۔ ہن نواں کم جنہاں کرنا، جنہوں نہ لینا، اوہ آہندا بھائی اوہ نہیں یار، ہن میری سنو نا گل، ہن پیسے اوہنے پہلاں دے چھڈے۔ یار، پیسے تے پہلاں دے چھڈے نیں۔ ہاں۔ ہن جیہڑے ایہہ صورتحال ہے ایتھے بندیاں دی، وی سال بعد اوہنے پیسے دتے آ، تے ہن اوہنے جیہڑا اگلا کم کرانا، اوہ تے پہلاں دتے نیں، تے اوہ پہلاں دین دا کی فائدہ جدوں اینا کھجل خوار کر لیا پہلاں؟ ہاں، بالکل۔ تے اوہ بندیاں دا اعتبار نہیں رہندا۔ بندے تاں نہیں نا آندے۔ تے اس وجہ توں نا جی، اج بندے جنوں ہی نہ لائیدا، اوہی بھج جاندا۔ تے چلو کوئی نہیں، نظام تاں چلانا ہے فیر۔ ظاہری گل ہے، ہن کم کیتے بغیر گزارا ہی نہیں ہوندا۔ نہیں ہوندا، بالکل۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ تے کجھ بندیاں دی اونج لڑائی ہو گئی ہے آپس وچ، پتہ نہیں لڑے نیں، کی رولا ہے۔ ایہہ بندہ پتہ نہیں کناں دے کھول کھول کے کھوتے لائی جاندا ہے۔ ہاں، ایہہ کدے لے چلا ہے؟ پتہ نہیں ہن کتھے لے چلا، کتھے لے چلا؟ اینوں خیر ہے؟ کی کریے؟ کہہ دیا۔ نہیں، ایہناں دا کاہدا آپس وچ کوئی رولا بن گیا ہے؟ کی بن گیا یار؟ یار، میں کھادا کہ تینوں تکلیف ہے، جنا مرضی میں کھاواں۔ تے تھوڑا کھانا سی نا۔ تینوں کوئی تکلیف ہے، دس۔ کھلوئی وی نہیں نا جاندا پیا۔ نہیں کھلوتا جاندا تے میرے کول نہ کھلوتا جاندا، تینوں کوئی تکلیف ہے؟ یار، تھوڑا کھا لینا۔ میں پہلاں کوئی تکلیف ہے؟ اپنا ہی سی، کیہڑا بگانا سی؟ یار، بھاویں اپنا سی، اوہناں نیندر نہیں سی دینا پانی دا۔ ایہہ نیندر کنا دتا احمد؟ 5000۔ 5000 تے فیر کھانا تاں ہے سی، ظاہری گل ہے۔ جی سن کھان والے، 5000 کیہڑا چوکھا ہے؟ نہیں تے تھوڑا وی کیوں ہووے؟ بھاویں 20 جنے۔ یار، جے 5000 دا اپنے گھر گوشت پکائیے تے ادھا پنڈ رج جاندا ہے۔ نہ، اساں اتھے 5000 دینا۔ چلو ٹھیک۔ اج جے توں اک جنا جا کے دیگ چوں، یعنی 2 کلو کڈھ کے۔ تن بندے ہی اسی لگ پئے آں اللہ نوں کر کے یاد۔ میں آکھیا چلو جیہڑا وی ہو گیا، کرنا ہی ہے نا۔ اجے بی وڈھنا ہے، فیر بی وڈھ کے تے فیر لد کے کھڑاں گے اوتھے۔ فیر اوتھے کوئی نہ عورتاں دا پتہ کراں گے، اوہ وی نا مثلاً آ جاندیاں نیں کم کم کرن۔ اوتھے لانا سوکھا ہے، ایتھوں بی وڈھنا اوکھا ہے۔ تے چلو میں آکھیا چلو اسی تن بندے آں، وڈھ کھڑنے آں۔ تے باقی تسی وی سوچدے ہونے نیں کہ ساڈا ولاگ نہیں آوندا گھر دا۔ بھائی، ولاگ وچ تھوڑا جیہا مسئلہ ہے، کوئی گھر چ پریشانیاں بنیاں۔ تے کوئی نہیں، انشاءاللہ اللہ پاک خیر کرے گا۔ دعا کر دتی کرو سارے میرے بھین بھرا جتنے وی سانوں ویکھن والے نیں۔ تے سارے بھین بھراواں اگے تے بھیناں اگے گزارش ہے کہ ہن ساڈی جداں دی ویڈیو ہے بھائی، گزارا کریو۔ فیر انشاءاللہ اسی جیہڑا نا ہولی ہولی سیٹ اپ اپنا ٹھیک کر لینے آں۔ بہت مہربانی، شکریہ۔ کیونکہ ہن چھڈن تاں ہوندا نہیں، تقریباً 3 سال دی محنت ایہدے تے کیتی آ۔ تے بڑا اوکھا ایس نوبت تے اپڑے آں۔ اللہ پاک نے سانوں ایتھے پہنچایا ہے۔ تے لیکن ساڈیاں کچھ اپنیاں ہی غلطیاں دی وجہ توں اسی پچھے جا رہے ہاں۔ تے کوئی نہیں، انشاءاللہ اللہ پاک خیر کرے گا۔ سارے بھین بھائیاں اگے گزارش ہے کہ ساڈی ویڈیو نوں پورا واچ کیتا کرو اور چینل نوں وی سبسکرائب ضرور کر لیا کرو۔ تے کافی سارے بھین بھرا ساڈے نال ناراض ہوئے نیں۔ تے بھائی انہاں اگے گزارش ہے تے اک عرض ہے کہ بھائی اگر ساڈے کول کوئی غلطی ہوئی ہے تے اسی بھائی اوہدی معذرت کرنے آں۔ تے انسان نوں چاہیدا ہے کہ معاف کر دینا، اپنا اک ویر سمجھ کے نا تسی معاف کر دیو۔ تے انسان کول غلطی ہو جاندی ہے۔ تے بہت مہربانی، شکریہ۔ بندہ تاں گنے ہی چوپی جاندا، پتہ نہیں ایہنوں گھروں روٹی وی نہیں لبھی۔ کیوں خالق حسین، روٹی نہیں کھا کے آیا؟ روٹی تاں لبھ کیوں کو، دیہاڑی کیتی تاں۔ ہاں۔ ہن تن بندے ہاں، کی کریے؟ کردے ہی پئے ہاں۔ چلو جیہڑا فیر قسمت وچ ہے، اوہ تاں آپاں ہن کرنا ہی ہے نا۔ گل مکدی قسمت تے۔ بالکل، اللہ تعالیٰ دیسی۔ انشاءاللہ اللہ پاک ضرور دیوے گا۔ بس انسان دی نیت صحیح ہونی چاہیدی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے اللہ پاک کم آپے ہی سدھے کر دیندا سارے۔ کیوں نہیں؟ تے ایدھر ساجد صاحب ہوری وی جیہڑے نیں، بڑے پریشان۔ انہاں دے ویکھو ڈیزائن۔ ساجد، ہاں جی۔ ایہہ کی ڈیزائن بنا دتا ہے؟ بھائی جی، ماڑے بندیاں نہیں لین ہوندی پئی، ہن فیر کی کریے؟ نہیں، مزدوری کرنی چاہیدی نا، اوہ ڈٹ کے مزدوری کرو، اللہ پاک خیر کرے گا۔ مزدوری تے کری دی ہے، پر اگوں مزدوری لبھدی وی نہیں، تے کوئی لبھے وی تے جو پیسے وی نہیں لبھدے، تے فیر کرنی۔ نہیں، ہن ایہہ آپاں نوں مزدوری لبھی ہے، ٹھیک ہے۔ چلو ہن ایہدے آپاں نوں پیسے وی مل گئے نیں، یعنی کہ آپاں اجے مزدوری شروع نہیں کیتی تے آپاں نوں پیسے مل گئے نیں۔ چلو ہن کراں دے، فیر کراں دے تے فیر ہی لبھے دے۔ ہاں، بس کرنا چاہیدا ہے۔ آپاں ہن ڈٹ کے مزدوری کریے، انشاءاللہ آپاں نوں کامیابی اللہ پاک دیوے گا۔ چلو دیسی، اللہ ہی دینا۔ ہاں جی۔ بندہ نہیں دیندا، جتی لئی سی نویں۔ اچھا۔ اوہ ایہہ اگلی سی، اوہ ٹٹ گئی سی، اوندا پیر ٹھیک سی۔ ہاں۔ اوہ پچھے نویں لیاندی سی، اوہ 2 دن پائی اے، تے 2 دناں بعد اوہ جیہڑی اے نا، ایندا پیر اک ٹٹ گیا تے فیر اوہ اگلا پیا سی تے اوہ تاں نال پا لیا۔ صحیح ہے۔ ہاں، نویں لین نہیں ہوئی۔ او جی چیک کرو، چھوٹے چھوٹے نیانے جیہڑے نا، اوہ ڈنگر چران لگے نیں۔ او ویکھو، لوکاں دی واہیاں چ ہی ٹوری پھردے نیں۔ آ چیک کرو جی، چھوٹی جی نال اک بچی ہے، دو تن بچے نیں تے پنج ست ڈنگر نیں جیہڑے انہاں کٹھے کر کے کھچی پھردے نیں، کدی کدھرے تے کدی کدھرے۔ باقی خالق حسین، انسان نوں چاہیدا ہے کہ اپنی جیہڑی ہے نا کوشش پوری رکھے، کامیابی اللہ پاک دیندا ہے۔ اللہ پاک دیندا، بالکل۔ ٹھیک ہے نا؟ کامیابی اللہ پاک نے دینی، تے جیہڑے بندے نے اک سدھی نیت نال، نیک تے مضبوط ارادے نال جیہڑے کم تے ٹر پینا نا، ہاں، اوہدے چ کامیابی سوہنا رب دیندا ہے۔ بالکل جی، کیوں نہیں؟ ٹھیک ہے۔ اللہ پاک دے دے۔ ٹائم ضرور لگدا ہے، ہاں، لیکن کامیابی سوہنا رب ضرور دیندا ہے۔ تے باقی تسی سارے بھین بھرا دعا کر دتی کرو، تے کیونکہ بڑی دیر ہی گزر گئی ہے سانوں، خاص طور مینوں۔ تقریباً میں 12 سال دا ساں، 12 سال میری عمر سی، تے پنج جماعتاں سکول دیاں کیتیاں، تے سکول چ وی یقین کر جو نا، پہلی توں لے کے تے پنجویں تکر فرسٹ جیہڑی ہے نا پوزیشن تے میں رہیا۔ لیکن حالات دیاں مجبوریاں دی وجہ توں یقین کر جو 12.5 سال دی عمر سی جدوں میں نا دیسوں پردیس دھکے کھاندا رہیا۔ اودن دا مزدوری کرنا واں پیا۔ تقریباً مزدوری کردیاں مینوں 23، 24 سال ہو گئے، 23 کو سال ہو گئے میری تقریباً۔ ہاں جی، 23 کو سال ہو گئے، تقریباً 35 کو سال میری عمر ہو گئی ہے۔ 23 سال میرے کم کردیاں ہو گئے، مزدوری کردیاں۔ اسے طرح ہی تے کوئی نہیں، اللہ پاک انشاءاللہ کامیابی دیوے گا۔ تے بس دعا کر دتی کرو، تہاڈے بھین بھراواں دی دعا جیہڑی نو انشاءاللہ ضرور قبول ہووے گی، اللہ پاک ضرور قبول کرے گا۔ تے باقی ساڈی تاں الحمدللہ ہمیشہ ہی اپنے بھین بھراواں واسطے دعا ہی رہندی ہے۔ اللہ پاک تہانوں کامیابی دیوے تے اللہ پاک تہانوں تندرستی اور لمی زندگی عطا فرمائے۔ بھائی جی، کم کری جانے آں جی، تن ہی بندے۔ تے بی بنا کے تے فیر لے جاواں گے۔ تے بی کنا کو اساں بنایا، اے چیک کرو جی۔ اوتھوں رکھ کے اینا کو ہے۔ تے او سامنے ہے۔ ایدھر ایس بندے نے پیر ای وڈھ لیا۔ ایہہ جی گنا، اینوں ٹک کے نا تقریباً اینا کو، اینا، یعنی کہ 1 فٹ، فٹ دے فیر سیاڑ وجے ہون گے، اوہناں دے وچ سٹنے نیں۔ مزید اسی اوتھے وی انشاءاللہ تہانوں دکھاواں گے۔ تے ایہہ جیہڑی نا یعنی کہ کھوری شوری اتوں لاہ دینی اے، اوہ پاندے لاہ دتے نیں۔ ایہہ سامنے سکول اے جی، اکیڈمی 443 وڑیچاں۔ ایہہ جی لنچ ٹائم ہو گیا تے ساڈے نال آ گئی جی کوک سنگھ۔ اک آہ وی نال کوک دے بندہ تحفہ ملیا سانوں۔ آ چیک کر کے دسیو کہ بندہ ایداں دا وی بندے کم کر لیندے آ۔ جیویں توں آیا، ہن اشرف وی آیا۔ میں تے آ نہیں گیا۔ نہیں، اوہ نا، جیویں توں آیا، اشرف وی جد توڑی آ جاندا، میں آ نہیں گیا۔ بھائی جی، اینوں کہندے آ سخت محنت، کیونکہ پہلے اوہ لگے سن دو منڈے، اوہناں کول وڈھیا نہیں سی پیا جاندا۔ میں کہیا چلو میں وڈھنا، ویکھو پسینہ۔ تے اینوں کہندے آ حلال دی روزی۔ تے بس اللہ پاک ہمت دیوے۔ آمین۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال کامیابی اللہ پاک دیندا اے۔ ہاں، چیک کرو جی۔ کیندے کول نہیں وڈھیا گیا؟ او بندے کولوں۔ تے ہک آ بندہ وی دل چھڈ گیا سی، لیکن میرے لگن نال دل پھڑ گیا وی ہن تگڑا ہو گیا۔ میں چیک کرو جی، ایتھوں رکھ کے او اوتھوں تیکر وڈھ دتا۔ میں کہیا ہن میں نا اک واری پانی نالے لے آواں، نالے پی آواں۔ کیوں گرمی پنجاب وچ تاں اجے بڑی گرمی اے۔ تسی دسیو کہ اوتھے کی حساب کتاب اے، کنی گرمی اے؟ ایتھے پنجاب وچ بہت گرمی اے۔ آہ، چول واسطے پاپڑ رکھے اوہنے، ہتھیں پے جانے۔ ہاں بھائی کاکیا، کی حال اے؟ میرے پاپڑ کتھے؟ پاپڑ پوپڑ کوئی نہیں، مک گئے۔ او چپنی دے منہ والیا، میرے پاپڑ دے۔ کوئی نہیں، پاپڑ۔ پیسے میں لئے بھرے نیں تے پاپڑ توں کھا گیا، چوڑا جیہا۔ میں تیرے گل اوئے نہ، نہیں یار، نہ، نہیں، لڑنا نہیں نے یار، کوئی بندہ بنو۔ ہلو۔ نہ ماریں سو، نہ ماریں سو، پراں ہو جا۔ آ پراں۔ او مڑ جاؤ۔ اوئے یار، بندہ بن جاؤ، کی کردے جے؟ ہلو۔ او بھائی۔ او ویکھو بھائی، آ پاپڑاں دے پچھے لڑ پئے۔ او بس، او بس، او بس، او بھائی۔ او توں یار چھڑا ایہناں نوں، کی کرنا پیا؟ کیہڑی وجہ توں کھادے نہیں؟ اوئے یار۔ چل، کھا وی لیا تے پاپڑ ہی لینا، چل پراں ہو جا۔ یار بندہ بن جاؤ، تسی کی کردے جے؟ اوئے او بندہ یار، کچھ نہیں ہویا۔ او بھائی بلے ترا، او کی کردے جے؟ او یار میرے۔ اوئے یار، آہ بندے پاگل ہو گئے نیں اوئے۔ اوئے آہ پڑچھیاں میں کیہا نہ مار دینیاں نیں اک دوجے۔ اماں، میں پاپڑ اپنے پیسے لے کے بہہ کے کھا گئے سارے۔ چل بس کر یار، پراں ہو۔ او چھڈ یار، ہن بس یار، خیر اے، پاپڑ ہور لیا، میں لیا دیواں گا تینوں۔ ترکا جیہا نہ ہوندا تاں۔ مڑ جا بس۔ چوہی دے منہ والا۔ نہ ماریں سو، نہ ماریں سو۔ کوئی یار، بندہ بن جاؤ یار، کی کردے؟ اوئے، اوئے، اوئے۔ اوئے، آ پھڑ اوئے ایہناں نوں۔ اوئے یار، پڑچھیاں پھڑ لے ایہناں کولوں۔ او بندہ بن جاؤ، بندہ بن۔ او یار، کچھ نہیں ہویا یار۔ او پاپڑ میں تینوں لیا دیاں گا، کچھ نہیں ہوندا یار، چھڈ دے۔ لیا کے دیو فیر۔ جی آ چیک کرو نا، ایس بندے دا کم کہ جیویں بچیاں والا کم نہیں، اوہ کردے نیں پئے۔ تے کریے جی، مڑ ماڑے بندے آں، پاپڑ کھا کے گزارا کرنا۔ ایہہ پاپڑ ہی ہن کھا کے گزارا کرنا اے۔ ہن تہاڈی مہربانی تے مینوں پیسے دے چھوڑو۔ پیسے کی دینے نیں، اک کم تاں کر لئیے یار۔ آ جاؤ بھائی جی، جنے میرے بھرا نے پاپڑ کھانے نیں، آیو کھا لو۔ تسی پہلے مینوں پیسے دے دینا مزدوری دے۔ کیہڑی مزدوری؟ پہلاں کم کر تے فیر مزدوری ملنی اے۔ تے پچھلے یار پلانے نوں فون کرو، دین جا۔ اوہناں نوں نہیں مل رہیا۔ آ چپنی دے منہ والا، پاپڑ کھا لا۔ وعلیکم السلام۔ آ بابا جی پاپڑ ویچدا۔ بابا جی، ایہہ ساری دیہاڑی پاپڑ ہی ویچدے ہو؟ تے ایہدے وچ کنی کو دیہاڑی بن جاندی؟ ویکھو جی، شکر کردے۔ آپاں نہیں ہور کر سکدے۔ ویکھو جی، بابے ہوری فیر وی شکر کردے نیں۔ مر گیا، مر گیا کیتیاں وی کیہڑا پوری پے جاندی۔ نہیں پیندی، بالکل جی، بالکل۔ بس شکر کرنا چاہیدا رب دا۔ شکر رب دا کرو۔ بالکل جی۔ جنے چ رب رکھے۔ راضی رہنا چاہیدا۔ راضی رہنا چاہیدا بندے نوں۔ بالکل جی۔ ہن دیکھ لا، آ توں آکھنا وی کدن، آ چدھراواں رات نوں چھٹیاں ہون۔ ہاں جی۔ تے چڑی وی پھڑ کے۔ ہاں جی۔ ایہناں دی جان لباں تے آ جاندی۔ آ جاندی، بالکل آ جاندی۔ وی کوئی ساڈے دھرن والا تاں نہیں آ گیا۔ کوئی نہ۔ تے جے توں 10 نوہاں دی کر کے کھانی نا۔